اج 10 دن حاجی نو مدینے دے اندر رہن واسطے ملدے نے 10 دنوں تو بعد حاجی دا دل نہیں کردا مدینہ چھوڑن دے او یارا میں گناہگار اکھاں دے نال پچھلے سال دسمبر دے اندر دیکھے آوے مدینے دی سرزمین جدوں چھوڑن دا ٹائم آندا وے او بچے گلیاں دے نال لپڑ روندے نے او جناب علی لوگ زمین مدینہ دے نال لپڑ روندے نے او یارا 1400 سال تو بعد 10 دن حاجی نو ملن تے حاجی دا مدینہ چھڑن دا دل نہیں کردا اس حسین دا کی میں صبر بیان کراں جن نے 57 سال مدینے دی سرزمین اتے گزارے ہون اس حسین دا میں کی مقام بیان کراں ارے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو شاہ سوارے کربلا چلے آ گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو شاہ سوارے کربلا چلے آ ایتے جگر حسین دا جان دوے کہ وہ چھڑ کے بچڑی بیمار چلے آ حضرات امام علی مقام مدینہ شریف دی سرزمین چھوڑی میرے امام نے وفادہ پرچم بلند کیتا میرے امام علی مقام نے وفاد ایسا پرچم بلند کیتا کہ سارے نبی بھی کھڑے ہو کہ امام دی بہادری پہ ویندے نے صرف آخری 2-3 اشعار اس تو بعد علامہ صاحب تقریر کریں گے اسی جناب والی اسی سینہ چوڑا کر کے کہنے واہ حسین واہ حسین اسی ہائے حسین کرنے والے نہیں اسی کہنے واہ حسین حسین تیرے تو صدقے جاواں حسین سارا کچھ دی دیتا ہی میرے امام نے جد کنبہ دے قبیلہ سارا چلا گیا نا ایسا جولی رب دی بارگاہ دے اندر مولا کچھ ہور بھی چاہی داوے مولا کچھ ہور بھی چاہی داوے حضرات ایسے بات اسی کہنے واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا ارے واہ حسین تو نے تو مرنے کو جینا بنا دیا ارے سجدے تو کوئی جنابے والی کلینہ تے سجدہ پیا کر داوے سردی دی اندر ہیٹران دے سامنے سجدہ گرمی دی اندر اے سی دے سامنے سجدہ ارے واہ حسین سجدے تو سب نے کیے پر تیرا نیا انداز ہے تو نے ایسا سجدہ کیا جس پر خدا کو ناز ہے ارے نہ مسجد میں نہ مسجد میں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں حضرات میرے امام علی مقام نے وفادی تاریخ رقم کی تھی میرے امام علی مقام نے کائنات والے نے دسیا کائنات آلے ہو حق تے زندگی اگر گزارنی ہے تو حسین دی طرف گزارو جیو تو حسین کی طرح مرو تو حسین کی طرح دعا اللہ تبارک و تعالی سانو سمجھنے سمجھانے دی اللہ کریم اپنی بارگاہ دیں توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین